الحمد لله نحمده ونستعينه ونستغفره أرسله الله بالحق بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله من الله ورضوانا. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ واہل بیتہ وسلم دی ذات پاک تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے. آج دے اس خطبہ جمعہ اندر اللہ پاک دے فضل دے نال اور سونے اللہ دی خاص رحمت اور توفیق نال اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں ویراں پراواں دی دعا نال سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما انہاں دی سیرت دیاں چند جھلکیاں اور انہاں دی وفات اور قبر پاک ان دے متعلق کچھ بیان کراں گا. دعا فرماؤ میرا اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سبنا نو میرا سونا اللہ میرے سمیت سنان تو بعد اللہ عمل دی توفیق عطا فرمائے. عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آوی صحابی اور انہاں دا باپ حضرت عباس رضی اللہ تعالی عنہ او بھی نبی پاک دے صحابی اور حضرت جرے عباس سن اے نبی پاک دے سکے چاچا جی سن اور عباس چاچا جی عبداللہ چاچے دا بیٹا. ایک رشتہ داری عبداللہ بن عباس نال اے آ کہ نبی پاک دے دادے دا نامی سردار عبد المطلب اور
حضرت عبداللہ بن عباس دے دادے دا نام ہی عبد المطلب تے میرے پاک محمد دے دادے دا نام ہی عبد المطلب، یعنی خاندان بھی ایک، اینا دی لڑی شجرہ نسب لڑی بھی ایک، اور دوسرا رشتہ نبی پاک دے نال جڑی حضرت میمونہ سن ساڑی ماں ساڑے نبی دی بیوی ازواج سونے نبی دیاں ساڑیاں ماما امہات المومنین سیدہ میمونہ اے حضرت عبداللہ دیاں سکیاں خالاں، یعنی ساڑی پنجابی جے ماسی سی، سکی ماسی حضرت عبداللہ بن عباس دی نبی پاک دے کر، اور حضرت عبداللہ دی امی دا نام ام فضل اور باپ دا نام عباس۔ حضرت صاحب رشتہ داریاں میرے نبی نال ملدیاں نے، اور سبحان اللہ اللہ نے باپ نو بھی اسلام دی دولت عطا فرما دیتی، اور بیٹے نو بھی اللہ نے بچپن چینا اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرمایا۔ ایک روایت چی اے بھی آند ہے کہ جس ٹائم حضرت عبداللہ پیدا ہوئے سن، نبی پاک نے اندے منہ اندر کوئی چیز اپنے لعابے دان نہ لاغے نا اندے منہ چے بھی پائی، اینی شان اینی عظمت والا زیاء بھی ہون درہ توجہ فرمان دے جانا۔ اینان دے بارے نا قرآن آند ہے لِلْفُقَرَاءِ الْمُحَاجِرِينَ، اللہ دے نے کئیاں نے یعنی مکے نو چھڑیا ہجرت کی تھی، انہاں مہاجران وچنا حضرت عبداللہ بن عباس بھی شامل نے، پر اے فتح مکہ تو بعد اندر مدینہ پاک آئے سن، کیونکہ نبی پاک نے نا اپنے چاچے نو کیا چاچا تُساں سارے حالات دسنے نے، مکے دے سارے معاملات آپ کور کرنے نے، لہذا نبی پاک جدو مکہ فتح ہویا نا حضرت عباس بھی اور بیٹا عبداللہ اودو مدینہ پاک آئے۔ سبحان اللہ تے قرآن انہاں دے بارے کہہ رہے ہیں لِلْفُقَرَاءِ الْمُحَاجِرِينَ الَّذِينَ اُخْرِجُوا مِنْ دِيَارِهِمْ وَأَمْوَالِهِمْ يَبْتَغُونَ فَضْلًا مِنَ اللَّهِ وَرِضْوَانًا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ۔ کون؟ عبداللہ بن عباس تو سارا رضی اللہ تعالیٰ عنہ بھی نہیں آکھیا، ایک ورہ سارے بول پو رضی اللہ تعالیٰ عنہ۔ کون؟ عبداللہ جن نے بچپن دے اندر نا مدینہ شہر دی گل سنا رہے ہیں، یا اللہ اے جن نے آئے بیٹھے نے مدینہ بخا دے، جن نے جانے شام کوٹیوں کنجوسی نال آمین نہیں آکھنا، دل کھول کے آمین کہہ دیوں، تو آٹے اندر پتہ نہیں کنے مسافر آئے نے، تو آٹے اندر پتہ نہیں کنے اللہ پاک دے سجن آئے بیٹھے نے، تو آٹے اندر پتہ نہیں کنے تہجداں پڑھنا لے آئے بیٹھے نے، تو آٹے اندر پتہ نہیں کنے چٹیاں داڑیاں والے آئے بیٹھے نے، تو آٹے اندر پتہ نہیں کنے معصوم کلیاں معصوم بچے بھی آئے بیٹھے نے۔ ایک بارہ سارے آمین چالا کھونا، یا اللہ جن آئے نے جنہ نے حل
حالے تکرا بیت اللہ نو تگیا نہیں نا اللہ سونے انہاں نو چھتی چھتی دیدار کرا دے حضرت عبداللہ بن عباس آئے نا اپنی خالہ میمونہ کو لائے نا آگے کہن لگے خالہ جی میں تواڈے کرے رات گزارنی جانا میں جانا میں تواڈے کار دے اندر رات گزار لواں حضرت میمونہ کہن لگیاں آندیاں نے بیٹے عبداللہ ساڑھے کار دے اندر اینیاں چار پائیاں بھی نہیں کیونکہ انتظام تے ہے نہیں سن آج کل دیتا حالات ہے نہیں سن اللہ دی ذاتوں صدقے جوان نبی کنی شان والے نے اللہ پاک دا قرآن لڑیاں پرو پرو کے اللہ نے آپ دے یار دے سینہ پاک تے اتار دیتیاں اللہ پاک فرمان دے نے والا سوفا یوتی کا ربوں کا والا سوفا یوتی کا ربوں کا فترزان سونے میں تیرا رب میں تینو اینا دیاں گا نا سونے تسی راضی ہو جاؤ گے نا اینا مکے والیاں بولیاں ماریاں اللہ نے قرآن اتار دیتا اللہ نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ غور کرنا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اللہ پاک فرماتے نے سونیاں میں تیرا رب اینا دیاں گا سونیاں تو راضی ہو جائیں گا پر ساڑھی ماں میمونہ کہن لگیاں بیٹے عبداللہ ساڑھے کر دے اندر انہیں بسترے بھی نہیں تے چار پائیاں نہیں اللہ پاک آندے پہنے والا صوفہ یوتی کا ربوں کا فترزا سونیاں میں اینا دیاں گا تسی راضی ہو جاؤ گے نا تے ساڑھے نبی دی کوٹھی اچھی کنی کوئے نا ساڑھے نبی دا محل اچھا کنا کوئے نا اور شام کوٹیاں ضرورتوں زیادہ کمرے نہ بنایا کر ایمیں چاوڑان دے نال ایمیں پتھر ٹیلاں شیشے نہ لایا کرنا ایمیں چاوڑان دے نال ایمیں منزلہ اچھیاں نہ بنایا کرنا کتے نہ ہوئے اللہ دنیا تے دے کے فارغ کر دے وینا اینا دا قیامت آلے دن بھی حساب ہوئے گا جڑا دسترخوان تے نا ادھر میرے والے تک نا جڑا دسترخوان تے کھانا لے جاوے نا بندہ کروڑا روپیہ بھی دسترخوان تے لا دینا اللہ ان دے بارے کدی بھی سوال نہیں کرے گا اس تو علاوہ پل پل دا حساب ہونا اللہ دا قرآن آندے اللہ پاک فرمان دے نے ثم لتسألن یومئذ عن النعیم اللہ نے نعمتاں دا بھی سوال کرنا ہے اللہ نے اینا دولتاں دا بھی سوال کرنا ہے اللہ نے ایسی لگیاں دا بھی سوال کرنا ہے اللہ پاک نے اینا کوٹھیاں تے بنگلیاں دا بھی سوال کرنا ہے تے میرے نبی دا محل اچھا گڈا کوئے نا تے ساڑھے نبی میرے نبی دی سونی بیوی ساڑھی ماں کہن لگیاں کرچے بسترہ نہیں تے چار پائی نہیں نا ان ویکھنے کہ نبی پاک دا محل اچھا کنا کوئے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں نبی پاک دے کرے آیا نا ان کر کے میں کرے کمرے جے کھڑا سا جے میں اڈیاں چوکدا سا نا میرا سارا نبی پاک دے مکان دی چھات دے نال لگ جاندے جے میں اڈیاں چوکنا میرا سارا نبی پاک دی کوٹھی دے چھات دے نال لگ جاندے تے میرے نبی دا مکان چوڑا کنا گوئے نا اندر دو منجیاں تین منجیاں ڈے سکدیاں نے جے نہیں یقین تے جا کے روزہ پاک والے ویکھ لیں آج تین یار پہنے چوتھے بندے دی تھا کوئی نہیں حضرت صاحب سن لو تیان دے نال تے ماں جی میمونہ کہن لگیاں اے نبی پاک دا فرمانے قیامت
مریم دے لاگے جا کے عیسیٰ نبی بھی فوت ہو جان گے. عیسیٰ نبی دی قبر پاک میرے گھر دے اندر بنائی جائے گی. اے اللہ پاک انتظام فرما لین کے اللہ عیسیٰ نبی دی قبر بھی نا روضہ پاک اندر میرے مصطفیٰ دے نالی بنوا لین گے. ماں جی میمونہ کہن لگیاں بیٹا تھا نہیں تے بیٹا عبداللہ رو کے آندے خالہ میں تسی سو جایا جی چونکہ بچے سن کہن لگے خالہ میں تواڈے پیراں والے پاسے ہی پہ جاواں گا میں تواڈی پواندی علی سیڈ تے اپنا سر رکھ کے گزارا کر لانگا. تے ساڈی ماں نے اجازتاں دے دتیاں ادھی رات دا ٹائم ہے نا ادھی رات دا ویلا ہے نا اللہ والیاں دا جس ٹائم ہوندا گیا کیڑا ٹائم تاتا جاوا جنوبہم کہہ دیو سبحان اللہ تاتا جافا جنوبہم عن المزاج یادون ربہم. اللہ والیانو لارم لان دیاں بھی لوڑا نہیں اللہ والیانو ان کر کے حلان دیاں بھی لوڑا نہیں. کیوں اونا دا لارم اللہ دے نال جڑے آئے نا اونا دا لارم آف اسمان دے فرشتے آکے بجا اٹھ بے جوانا. کیوں تاتا جاوا جنوبہم عن المزاج یادون ربہم. ایندہ ترجمہ سنان لگا سبحان اللہ دی آواز. ایندہ ترجمہ بابا جی آندے نے واوا لذت رات کھلونے دی شام کو دیا واوا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور سونے اللہ گیا کے رونے دی اوندہ رو رو عرش ہلا دے تو اور نت نت ایس جوگی نے غور نال سن لے اور نت نت ایس جوگی نے آنا نہیں اور شام کو دیا نت نت ایس جوگی موت کی پتہ ہے اور نت نت ایس جوگی نے آنا نہیں اے تیری گلی میں جنات و جانا نہیں اور تو سا سننا تے آسان سنانا نہیں اور صدا سندا جائیں گدا دیں تم اے میرے ناد دا سوت نرالائی اور دل لٹ لے جامن والائی جے سچ پوچھیں تے زہر پیالائی انہوں پڑھ بسم اللہ مولا دے تم میرے نبی اٹھے نا کا دے واسطے تاتا جاوا جنوبہم عن المزاج میرے نبی انج کر کے اپنی حال باواں سرکار ٹنگ دیں پہنے تے سامنے پانی دا برتن لے کے ان کر کے چھوٹا جا بچہ پانی دا برتن لے کے کھڑا ہے نا میرے نبی نے وضو فرمایا نا فرمان لگے بیٹے عبداللہ ایسا ٹائم تا تیری عمر دے بچے سوتے پہنے مدینے اندر ایسا ٹائم تو کیویں پیا جاگنا حضرت عبداللہ بن عباس کہن لگے سونے میں تواڈیاں دعاواں لین لی پیا جانا میں جانا کہ سرکار میرے حق چے برکت دی دعا فرما دیں میں جانا نبی پاک میرے واسطے رحمت دی دعا فرما دیں آئی میرے نبی نے ہاتھ چوک لینا اسے ٹائمیں اللہم علمہ اللہ انہوں سکھا دے علم
اللہ سونے انہوں قرآن دا مفسر بنا دے، اللہ انہوں فقیہ بنا دے، اور شام کوٹیاں پھر واقعہ نہیں اس تو بعد اے صحابہ بھی جوں اے عبداللہ بن عباس اے او بچہ ہے نا جن نے میرے پاک محمد دی موجودگی جے قرآن پاک حفظ کر لیا ہے نا، بچیاں بھی جوں سب تو پہلا حافظ قرآن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اللہ سونے عبداللہ بن عباس دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما دینا، واقعہ تانینا اللہ نے قرآن دا مفسر بنا دیتا۔ اندرہ سوندہ جائیتیان دے نال اوہ کون عبداللہ بن عباس جنہیں کر کے باں کھلی کر کے نا مدینہ پاک دی دھرتی تے کے آزینا، انہیں آکھیا مدینہ آلیوں میں عبداللہ بن عباس پیا بولنا، کوئی بندہ تو اڈے وچونا قرآن پاک دی ایت پڑھے میں اسے ٹائم دسانگا نا اندہ شان نزول کیے، میں دسانگا اندہ مفہوم کیے، میں دسانگا اندہ معنی کیے، میں دسانگا کڑے موقع تے ایت نازل ہوئی نا۔ ایٹا بڑا مفسر قرآن دا عبداللہ بن عباس بن گئے۔ حضرت جی کون عبداللہ بن عباس جیسا ٹائم میرے نبی دنیا فانی تو گئے نا، ایسا ٹائم عبداللہ بن عباس دی عمر بعض روایتاں چے 10 سال آندہ 12 سال بھی آندہ ہے نا، اور کیسا مفسر بنیا اور کیسا فقیہ بنیا۔ میرے نبی دی وفات ٹائم اینا دی عمر 10-12 سال دی 1660 حدیثاں انہیں میرے پاک محمدیاں بیان کیتیاں نے۔ حضرت صاحب ساڑھے بچیاں نو اینا 10-12 سالاں دے بچیاں نو حالے نازلہ قرآن نہیں بیان دا، اینا ساڑھے بچیاں نو حضرت جی نماز دا ترجمہ نہیں آندہ، اینا نو حالے 10 سالاں دے اندر لفظ نماز بھی نہیں آندہ، بلکہ نماز آکھی جاندے، پر صدقے جان اے 10-12 سال دی عمر چے انہیں 1660 نبی پاک دیاں حدیثاں روایت کر دیتیاں نے۔ اوہ کون عبداللہ بن عباس جنہوں اعزاز ملے آئے نا، اوہ مدینہ پاک دی گل سنا رہے ہم، تیرے شام کوٹ دی نہیں ہوں، اے تیرے شام کوٹ الہ پاک سور اے کنگن پور لاہور دی نہیں ہوں، اوہ مدینہ پاک دی گل سنا رہے ہم۔ اعزاز ملے آئے نا عبداللہ بن عباس نو ملے ہیں، ایک دن سرکار نے سواری دے پیچھے بیٹھا لیا، میرے نبی دے صدقے جاؤں اونا دی شان دے کیا کہنے، اور جنہ میرے محمد دے نال سواریاں کیتیاں ہون گیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ آج کل کسے بندے نو ایتھوں کوئی اے تو اڈیا علاقے دا ایم بی اے یا ایم این اے صاحب راہ لگیاں جاندیاں، کسے سردار نو گڈی ٹھال کے آدھی گڈی جے بیٹھا لیں، انہوں ساری رات نندرہ ہی نہیں آمنیاں کہ میں نو ایم این اے صاحب نے آپ گڈی جے بیٹھا کے لے آندے، اور کسے نو اوہ راہ جاندیاں، کسے ماڑے بندے نو کوئی سردار تے چودری گڈی جے بیٹھا لینا، انہوں ساری رات نیندنا ہی نہیں آندیاں، پر صدقے جان ان دی شان کون بندہ ہاتھ پا سکتا ہے جن دے نال سواریاں میرے پاک محمد نے کیتیاں ہون گیاں۔ سرکار نے اپنے پیچھے بٹھا لیا، آپ فرمان لگے بیٹے عبداللہ آج تینوں میں کچھ گلاں دسنیاں جانا، اینا تے عمل کرنا، ہن سن لو نبی پاک نے کیا گیا۔ سابتوں پہلا نبی پاک آپ فرمان لگے یا غلامو احفاظ اللہ، اوہ بیٹا اللہ دے حکمہ دا خیال رکھیں، اللہ دیاں حداں دا خیال رکھیں، اللہ دے حکمہ دا خیال رکھیں۔ حضرت عبداللہ بن عباس اس تو بعد ساری
ساری حیاتی اندر اللہ دے حکماں دا خیال رکھیے اللہ پاک دے کولوں ساری عمری شرمان دے رہنے کنہ اللہ دے حکماں دا کنہ خیال رکھیے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم جیسا ٹائم نا اپنے صحابہ نو واز فرمائی آپ فرمان لگے میرے صحابیوں تین قسم دے بندے قیامت والے دن اللہ پاک دے سامنے آن گئے اور ذرا اپنے گریبان چے چاتی مار کے ویکھنے اور پتہ نہیں گرمی دے اندر پتہ نہیں کتھوں جمعہ پڑھنا آئے ہوں آپ دے گریبان چے چان کے ویکھنا کتی اسی ہونا چے شامل تے نہیں نا جے ساڑھے چے بھی گناہ کمی ہے وے ایتھے بیٹھیاں ہی توبہ کر لیا جے نہ ہوئے تے نیمی پاک آکھیا جے الحمدللہ جے کمی ہوئے تے آکھی مولا معاف فرما دے حضرت جی تینہ بندیاں والے میں نہیں پیاندہ اے میرے سونے نبی نے دسے ہیں اونا جی عبداللہ بن عباس بھی بیٹھے سن نبی پاک فرمان لگے نا تینہ بندیاں والے اللہ نے قیامت والے دن میرے اللہ نے ویکھنا ہی نہیں نا اے اللہ پاک دے سامنے آن گے اللہ انہوں ویکھ کے چرا پھر لین گے حضرت صاحب جے قیامت والے دن سونے اللہ نے منہ پھر لیا تے کڑے پاسے جاواں گے جیسا دن یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ اور جیسا دن ماں بھی منہ پھر جائے گی نا اور ماں منہ پھرے گی تے کوئی گل نہیں اور بابا منہ پھرے گا تے گزارا ہو جائے گا اور جے نبی منہ پھر لیا تے کدھر جاواں گے اللہ منہ پھر لیا تے کدھر جاواں گے اللہ پاک انہاں بندیاں والے ویکھن گے بھی نہیں نا او بندے کون کون نے ہون در آپ دے گریبان چے چاتیاں مار دے جانا انہاں چوں پہلا بندہ ہوئے میں نہیں آکھیا جی مطا میرے دیا میں کوئی اعتراض کر دینا ساڑھے نبی آکھیا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم آج جڑے نوجوان اے جڑے بابے سارے سن لو جڑیاں عورتاں جڑیاں ماما پہنا سارے غلطیاں نہ سن لو میرے نبی آکھیا جس بند نے قیامت والے دن کسے مسلمانوں اون دیتے کوئی نیکی کر کے نہ اون دیتے احسان کر کے نہ مہینے بعد سال بعد 2 سالاں بعد 5 سالاں بعد آپس چے آن بان ہوئی ہے نا بندہ آپس چے لاڑی پہندہ ہے ساڑھی مسالے کڑا پیا ہوئے تے پانی ڈولی جاندہ ہے کدی حیاتی جے بندہ نراد ہوئی جاندہ ہے نا اے یار بیلی اے پرا اے شگرد اے پتر اے جو بھی اے مولوی اے دکاندار اے کولوں اٹھ کے گیا ہے نا پچھوں آندہ ویکھو انہوں آدھی اوقات پھول گئی انہوں ٹائم پھول گیا کہ میں فلان شے لے کے دیتی سی انہوں وقت پھول گیا ہے نا انہوں میں فلان تھان تے فلان شے لے کے دیتی سی انہوں ہون میرے اگے گلہ کر دیں انہوں او ٹائم جاؤ انہوں ٹائم یاد کراؤ جاؤ اے بندیاں جے بیٹھا نا پھڑا پیا مار دے میں نہیں بیان دا ساڑھا نبی بیان دے جن نے مسلمان دی غیر موجودگی چھے یا مسلمان دے منہ تے ایک سوڑ دا بھی تانا مار دیتا ایک جوتی دا بھی تانا مار دیتا ایک پینسل مسواق دا بھی تانا مار دیتا حضرت صاحب اب پینسل دی کنی کو قیمت ہے جن نے کسے مسلمان ہو ایک پینسل لے کے دیتی ہوئے گی ماڑے نو غریب نو انہیں پینسل دا ہی تانا مار دیتا انہیں مسواق دا ہی منا مار دیتا او تو آواز آئے گی حاجیاں نمازیاں صوفیاں کاریاں اوہ مولویاں اللہ دے میں دلوں قیامت دن ویکھنا ہی نہیں میں تیرے والے ویکھنا ہی نہیں جا دفع ہو جا کمی نہیں میں تینوں پیسہ دیتا سی تو میرے بندیانوں تانی مار داری میں آزمان دا پیاسا اے پلا دے کے نا ماڑیانوں میرے اگے روندہ ہے کہ تانے مار دیں تو تے میرے راج دے کے میں نہیں مار داری جا دفع ہو جا کمی نہیں اور دوسرا بندہ کون ہے جنو اللہ پاک قیامت دن ویکھنا بھی نہیں نا حضرت صاحب بندہ کون
جس بندے نے آپ دی شلوار آپ دی پینٹوں پینٹاں پان آ لے اوے ہمیشہ شلواراں پینٹاں آپ دے بوٹ آپ دے شوز دے اتے رکھن آ لے سن لو دھیان نال میرے نبی آکھیا ہے نا جس بندے نے آپ دی شلوار آپ دی پینٹ آپ دی چادر تے بند اپنے گٹیاں تو تھلے رکھیا نا اللہ نے نو قیامت والے ویکھنا میں اللہ نے دوا جا تو تکبر کر کے ٹردا سیں اللہ نے قیامت والے دن انہوں ویکھنا بھی نہیں نا حضرت جی تیسرا بندہ کون ہے نبی پاک نے فرمایا جس بندے نے جھوٹی قسم ایویں قسماں یار قسمیں آ شے آ سوٹ منوں پچھوں 500 دا آ پہ ایویں قسماں دکان دے بیٹھا ایویں قسماں کھا ایویں گل نال آندا قسمیں جھوٹی قسم کھا کے انہیں دکان دے بہ کے جتیاں ویچیاں انہیں جھوٹیاں قسماں کھا آندا بہن میں ہون نماز پڑھ کے مسجدوں آیا قسم اے تا مینوں پچھوں آپ 1000 دی پیندی انشاءاللہ قبر جے جتیاں اونوں اس بے ایمان نوں پہنیاں اے جھوٹیاں قسماں کھا کے اے جتیاں ویچی جاندا اے جھوٹیاں قسماں کھا کے اے کپڑے ویچی جاندا اوے تینوں پتہ نہیں ہو تم ہی ایسے کپڑے دا کفن پاونا ہے ایویں کادی گلو آپ دا اگلا جہان برباد کرنا ہے سونے نبی آکھیا تیناں بندیاں والے اللہ نے قیامت والے دن اکھ پٹ کے نہیں ویکھنا یہ اللہ پاک دے سامنے آنگے یہ جیسے بھی نیک ہونگے اللہ ویکھن گے بھی نہیں اللہ نظران پھیر لینگے حضرت جی او تواڈے ورگے میرے ورگے نہیں سن او نبی دے یار سن اے سونے دے یار عبداللہ بن عباس سن صحابہ کہن لگے اس نبی پاک دی حدیث تو بعد عبداللہ بن عباس نے اللہ دیاں حداں دا اینا خیال رکھیا اللہ دے حکمان دا اینا خیال رکھیا اس تو بعد ساری عمر کسی عبداللہ بن عباس نوں اینا دے گٹیاں دے ہوتے نہ شلوار ویکھی نہ تے بند ویکھیا ادھی پلنی تک اے تے بند شلوار پاندے رہے ہائے ہائے کیسا نبی دی گل تے عمل کر کے وکھان آلا عبداللہ بن عباس حضرت جی آج ایویں مفسر قرآن عبداللہ بن عبداللہ بن عباس نہیں ہوگی ایسا فقیہ ایسا مفسر عبداللہ بن عباس فاروق اعظم دا زمان ہے اوے خلیفہ ثانی امیر المومنین حضرت عمر فاروق کہو رضی اللہ تعالی عنہ اینا دا زمان ہے این صحابہ آپس سے بیٹھیں مجلس شورا گلاں باتاں مشورے ہوندے بینے حکومتی لیول تے عبداللہ بن عباس چونکہ بچے سن این کر کے نا باروں آئیں تے پچھے آکے صحابہ دے بہ گئے وچوں کئیاں صحابہ نے نا کئیاں وچوں این کوری پائی کئیاں وچوں کوری پائی صحابہ کہن لگے امیر المومنین جی یار تسی ویندے نہیں پہ عبداللہ بن عباس بیٹھے آکھیا وینا پیا کہن لگے کچھ آپ ہی خیال کر لو کتنی خاص مجلس سے مشورہ ہو رہی ہے کسے گل تے اے بچہ کتے باہر جا کے دسے گا اللہ سبحان اللہ تے عبداللہ بن عباس نے نظر تھلے کر لی نیمی پالی عبداللہ بن عباس اوئے حضرت جی بچیاں نو مجلس چوں اٹھایا نہ کر حضرت جی بچے آکے پہلی صاف چے بہ جان کئیاں دے اندر واٹڑی مردان بچے مسیتے آکے شور پاون کئیاں بابیاں دی روٹی ہضم نہیں ہوندی جب تک سوٹی نہ چلامی بچیاں نو مارن حضرت جی اے بچے مسیتے آئے میرے نبی دے موڈیاں تے بھی کھیل لیں اے نماز تے بھی چھالا ماریاں کسے بچے نو نبی پاک نے ایک دن میں موڈے تو پھاڑ کے مسیح تو بعد ہی کڑیا اللہ جاندہ ہے ہون تے تماشا بن گئے اوہ بچہ کوئی مسیح تے آ جائیں تے بابے دے اندر واٹی نہیں جاندہ چودھری صاحب اے ماشاءاللہ صدر صاحب مسیح دا ان لوگوں ساتڑی جاندہ ہے مسیح دے بچے کی اوہ چھوٹا سمجھ کے مجھے محفل سے نکال دیا گیا کیا چاند کی محفل میں ستارے نہیں ہوتے چھوٹا سمجھ کے مجھے محفل سے نکال دیا گیا کیا چاند کی محفل میں ستارے نہیں ہوتے حضرت صاحب چھوٹا
چھوٹا ہے پر اللہ نے شان کنی دیتی ہے. ایک باری سارے کہو سبحان اللہ. قرآن دا مفسر ہے, قرآن دا حافظ ہے, اللہ حکمران ہے. بولو کون ہے؟ ایک بار سارے بولو کون ہے؟ حکمران ہے, امیر المومنین نے. شاہ ولی اللہ لکھی ہے اینا 22 گلاں کیتیاں, بعد لکھی ہے 14 گلاں کیتیاں. اللہ نے آسمان تو 14 ایتاں نازل فرمائیاں, پر کنہ احترام کر دے بینے حافظ قرآن دا, مفسر قرآن دا. سبحان اللہ دی آواز آوے. ساڑھے پاکستان دے حکمرانہ ورگے نہیں, ایک تا ڈوب کے مر جاؤ مائی جری سانو چمبڑی, اے ڈوب کے مر جا. حضرت صاحب ایک ساڑھے کھلاڑی ٹھیک ہے, اللہ انہوں ہور عزت دے وے اچھی آمین آکھوں, انہیں داڑھی بھی منائی. حضرت صاحب قرآن دا حافظ بھی نہیں, عالم بھی نہیں, انہیں سوٹی سوٹی آن تماشا لاغیے. کدی وزیر اعلیٰ آندھی بھئی ماشاءاللہ, کدی فلاں آ رہے ہیں فلاں آ رہے ہیں, کدی تیارہ آ رہے ہیں. شباز شریف صاحب منگوا رہے ہیں انعام دین لی. ایک مولوی صاحب داڑھی نو تیل تا لاغے نا پگ پگ بن کے وہ بھی پیا انعام دین دے جن نے سوٹی سٹی ہے. انہیں جی پاکستان دا نام روشن کیتے ہیں. حضرت صاحب ایک قرآن دے حافظ بچے نے کنے ملکاں چوں مقابلہ کر کے قرآن سنا کے جرا بچہ اول آیا ہے انہوں انعام دین لگیاں, کسے نو پھڑکی نہیں پئی. غریب بیچارے تھے مردے بیانے بتی دے بل خونے چھالاں پہ مار دینے دریاواں زہر پہ کھان دی. اے آگے 10 کروڑ فلاں فلاں انعام ورتان دی پئی. وہ یہ تسی ووٹ پاونا لے انہوں شرم نہیں آن دی. قرآن دا بچہ انہیں قرآن پڑھے ہے سبحان اللہ کہہ دے. قرآن پڑھے ہے سبحان اللہ. سارے ملکان دا مقابلہ ہے, وہ قرآن پڑھ کے اول آیا ہے, کہہ دے سبحان اللہ. حاجی صاحب کسے مولوی نو پھڑکی پئی جا کے ممی کو 5 لاکھ انعام دے دیں. ہون نظر آ گیا سارا نو کھلاڑی نظر آ. اوہ اینج دے کھلاڑی کروڑاں ارباں بھی ہون, میں قرآن دے کاری دے پیر تو وار چھڑاں. ہاں تماشا بنے ہیں جن نے انعام دینا آدھی جیب چو دے وے. حکومتی خزانہ توڑے پیو دے ادھر انعام دین دے پہن, لوگ کی بچارے پکھے مار دے پہن. حضرت جی اللہ نے پوچھنا ہے قیامت والے دن. حضرت صاحب ایویں 4 دن دا تماشا ہے, ایویں 4 دن دی کھیل. میں ادن بھی آکھیے آج پھر گل دہرا دینا, جڑے آ چیک دین دے پہلے نا جا جا گڈیاں انعام. حافظ ابو بکر صاحب تو انہوں مبارک ہوئے انشاءاللہ. اینانوں بلے سٹن آلے, گیں سٹن آلے, تیر سٹن آلے, اینانوں دنیا دے انعام مبارک. انتظار کرو تو انہوں اللہ انعام دے وے گا تو انہوں او مبارک. اللہ انعام دے وے گا. حافظ ابو بکر اگے آؤ, میں ویندہ پیاسائیں چبل کوئی نہیں سی تیرے کارا انعام دے لی. ہون اگے آ, یہ اتھے لین چے لگ کے حساب دے رہا ہونگے. لین چے لگ لمحی لین لگی, آ فلاں وزیر اعظم, اے فلاں اے فلاں اے فلاں. ادھر حافظ ابو بکر کھڑا ہے, پیچھے جن حافظ قرآن نے وہ بھی نال نے. اینا ساریاں تو اگے اوے میرے پاک محمد ہونگے, سونے دے اصحاب ہونگے. اوے کتے ابی بن کعب حافظ قرآن نظر آئے گا, کتے حضرت علی المرتضی قرآن دا کاری نظر آئے گا. اوے کتے حضرت عثمان ورگے, اوے کتے حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ اونا ورگے قرآن دے کاری لین چے کھڑے ہونگے. اوے کتے حافظ ابو بکر جیسے ننے قرآن دے حافظ کھڑے ہونگے. اللہ فرمان گے پڑھو نالے جنتیاں پوڑیاں چڑھو.
ادھر لمبی لائن لگی ہوئے گی، لمبی لائن لگی ہوئے گی۔ اللہ فاروق اعظم نا رضی اللہ تعالیٰ، میں تمہیں اگے بھی گل سنائی، 8 سالاں تو بعد عبداللہ بن عباس نو خواب چ ملے، گل سمجھ آ رہی؟ وفات تو بعد نا 8 سالاں بعد عبداللہ بن عباس نو خواب چ ملے تے عبداللہ بن عباس ویکھے، ادھر ویکھو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آئیں کر کے نا آئیں زور نہ پسینہ صاف کر دے پہ، بڑے زور نال کدی آئیں پوئیں دے پہ نہیں۔ عبداللہ بن عباس کہنے لگے حضرت جی کی گالے گھبرائے ہو، رنگ اڈیا اڈے ہیں؟ فاروق اعظم کہنے لگے عبداللہ بن عباس آپ دی خلافت دا ایمیں 2.25 سال لائے نے، انہاں تے 75 سال لا دی تیرے نا، کئیوں نے 10 سال لائے، کئیوں نے 5 سال لائے، کئیوں 7 سال لائے، انہیں صرف 2 سال لائے نے خلافت کی تھی تے نبی پاک دے حکم دے مطابق کی تھی تے این پسینے پوئیں دے پہنے کہن لگے 8 سالاں تو بعد آئی 2 سالاں دی خلافت دا حساب دے کے آج فارغ ہوئے ہیں۔ ذرا مار کے ویکھن تے صحیح نا۔ اللہ حضرت جی تسی یہ دعا فرماؤ اللہ قرآن دے حافظن اللہ تعالیٰ دے غیب خزانہ چو انعام دے وے۔ ایک پاسے قرآن دا حافظ ہوئے نا، ماڑا ہوئے غریب ہوئے، ایک پاسے کوئی عام بندہ ماڑا کھڑا ہے، ترجیح قرآن دے حافظ نو دیا کر، ان دے سینے چے کیے قرآن پڑھن آلا جے تیرا پیسہ طالب علم کھا جائے تینوں مبارک ہوئے۔ فاروق اعظم کہنے لگے ہو عبداللہ بن عباس کھڑا ہوئے نا، عبداللہ بن عباس روندے پہنے کیونکہ صحابہ کہنو اٹھا دیو، اٹھے مجمع چوں فاروق اعظم کہنے لگے عبداللہ سورہ نصر دی تشریح تے سنا، اوندہ مفہوم تے سنا، اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ، اندے چنکا دی خبریں، اندے چنکا دا اللہ پاک کا دی خبر دے رہنے، صحابہ چوپنے کسے صحابہ نو نہیں پتا نا۔ عبداللہ بن عباس کہنے لگے امیر المومنین جی میں نو دسن لگیا بھی حضرت جی میں نو تکلیف ہوں دی ایڈا حوصلہ نہیں، آکھیا دس دیو نا۔ کہنے لگے سورۃ النصر اندر پاک محمد دی وفات دی خبر ہے، سورہ نصر پڑھ کے دیکھ لو، اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ ان دے اندر نہ موت دا ذکر ہے، نہ قیامت دا ذکر ہے، نہ کسی دی وفات دا ذکر ہے۔ ایڈا فقی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت جی کیسا پھر اللہ دے حکم دا خیال رکھیا، اللہ دا حکم شرم و حیا آپ دے اندر لے آنا۔ حضرت عبداللہ بن عباس جس ٹائم غسل کرتے سن، غسل خانے چے جا کے کپڑے نہیں سی اتار دے، کسے پوچھے عبداللہ بن عباس اے کی ماجر ہے تو غسل کرن لگیاں، غسل خانے چے بھی کپڑے
انج کر کے مدینے تو باہر حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ سواری تے بیٹھے سن. حضرت عبداللہ بن عباس دوڑ کے نا سواری دی مہار پھل لئی نا. حضرت زید کہن لگے اوے عبداللہ نہ پھڑ مہار, تو مہار پھڑے تے پھاپدا نہیں ہوں کیونکہ تو نبی پاک دے خاندان دے وچوں. حضرت عبداللہ بن عباس کہن لگے حضرت زید جی سن لو, ساڑھے نبی آکھیا ہے نا, ساڑھے اللہ نے آکھیا ہے علماء دا حیا کرو, تسی میرے نبی دے امت دے عالم ہو, علماء دے تاں توڑا حیا پیا کرنا, میں توڑے ہاتھ تاں پیا چومنا. حضرت صاحب سن لو, حضرت زید سے ٹیمی تھلے سواری تو آئے نا, آگے عبداللہ بن عباس نوں کہن لگے نا اوے عبداللہ بن عباس اپنا ہاتھ تے اگے بڑھا. عبداللہ بن عباس نے اپنا ہاتھ اگے بڑھایا نا, حضرت زید نے انہاں دا ہاتھ چومیا, ہاتھ دے بوسے لینا. حضرت عبداللہ بن عباس کہن لگے حضرت جی کی کر دے پیجے, آکھیا ہوئے عبداللہ تسی نبی پاک دے اہل تے شامل جے, اہل بیت دا حکم اللہ دے رہے ہیں, اہل بیت دا حیا کرو, اہل بیت دے حیا دا حکم ساڈا نبی دے رہے ہیں. اوے کون عبداللہ بن عباس ہون درا سندا جا گل مکا چھڑیے. حضرت صاحب ایک دن سفر چے جاندیاں جاندیاں راہ دے اندر پڑاؤ ڈالیا, راہ دا ٹائم صحابیاں دا میں بھی نالاں انکل کے ساڑے نالوں ایک قافلے نالوں الگو کے پہاڑ دیوں لے کے اللہ دے بندے کھڑے ہو گئے تے رب دے سامنے رو پینا. حضرت جی تہجد دی نماز چلنی تھی, انی لمبی نماز نہیں تھی نا, پڑھ دے ایتھے آئے نا وجات سکرات الموت بالحق, وجات سکرات الموت بالحق. ایتھے آئے نا کدی پیچھوں لگن ایتھے آ کے رک جان تے رو پین, ہچکیاں بج گئیاں اینا روئے نا, اکھاں دی بینائی کمزور ہو جاندی. حضرت جی اینا روئے نا, ایندہ میں نہ آیا وجات سکرات الموت بالحق, ایندہ میں نہ آیا. حضرت جدے بھی نیکو اوے موت دا شکنجا تے چڑھنا ہی چڑھنا ہے. حضرت صاحب میں نمازی ہوتا میں نہیں نماز پڑھ دیتے تامی. حضرت صاحب ملک الموت نے جال تے سٹنا ہی سٹنا ہے, انہیں پنجا تے پانا ہی پانا ہے. وجات سکرات الموت بالحق. او بھی ٹائم آئے نا عبداللہ بن عباس میرے پاک محمد دی وفاتوں بعد 60 اینا دی قبر پاک طائف اندر نا, اینا دی قبر پاک انگل کے بنائی گئی نا, اینا دی قبر تیار ہو جاندی. عبداللہ بن عباس فوتوں تو بعد اینا نو غسل دے کے کفن پہنا کے حضرت صاحب کفن تے پہنا ہی پہنا ہے. اور جوڑ میاں جوڑ بھائیں لاکھ تے کروڑ تیرے کھان والے اور تینوں قبر میں چپاون گے, اور تیرے پینا تے پرا بیگیں کرن گے سلام, تیری بیوی دا نکاح کی تے ہور تے پڑھاون گے. حضرت صاحب کفن تے پہنا ہی پہنا ہے, اور تے کے غسل گال وچ کفنی چپائیا لے اوے ویرا تیری آئیوئی کمائیا. اوے نال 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 نہیں جانا تیرے کس
کسے بہنا تے بھائیاں کسے میں ساتھ دینا نہیں۔ جناب عبداللہ بن عباس جیسا ٹائم نبی دے یاراں چک کے نا غسل دے کے منجی تے رکھیا نا کفن دیاں چادران کر کے بن بننے نا اے کفن دے بن بننے جیسا ٹائم اے کفن دے بن بننے صحابہ ویندے پہنے ایک چٹا پرندہ آکے عبداللہ بن عباس دے ایتھوں کفن چے داخل ہو گیا نا چٹا پرندہ ہے نا اڑ کے آکے عبداللہ بن عباس دے ایتھوں کفن چے داخل ہو جاندے صحابہ ویندے پہنے اے پرندہ کدوں باہر آوے تے لادی لائیے اے پرندہ کفن جو باہر نہیں پیاندہ علماء لکھی ہے اے پرندہ کون ہے حضرت عبداللہ بن عباس دا علم ہے اے میرے پاک محمد دی دعا ہے اللہ انہوں قرآن دا مفسر بنا دے اللہ انہوں دین دی سمجھ عطا فرما دے اللہ فقیہ بنا دے او جڑی دعا سی میرے پاک محمد دی او پرندہ بان کے علم آج کفن چے داخل ہو گئے اے تو ثابت ہوندہ ہے عبداللہ بن عباس دا علم نالی قبر چے دفن ہو جاندہ ہے علم نالی قبر چے دفن ہو گیا جس ٹائم صحابہ کڑے لان کے نا ادھی کو مٹی پائی غور کرنا ادھی مٹی پائی نا اوہ قبر دیاں دیواراں جو آواز آگیا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یو سیابی جندی قبر چو گئے بی آواز آئی سی ایتھا النفس المطمئنہ جاؤ جنتیا جنت تیرا انتظار پہ کرتی ہے۔ صحابہ کہنے لگے جس ٹائم ساڑھے کنہ چے خبر آئی کہ عبداللہ بن عباس فوت ہوئے ایمیں لگیا بھی سارے جہان دا علم ہی اٹھ گیا ہے۔ ایڈا عبداللہ بن عباس محدث فقیہ مفسر قرآن سی اللہ تعالیٰ جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔